ایران دا آپریشن وعدہ صادق 4 دے تحت 37واں حملہ۔ تل ابیب دے بن گوریان ایئرپورٹ اتے میزائلاں دی بارش، اسرائیل دا دفاعی نظام ناکام۔ کئی میزائل ایئرپورٹ اتے ڈگے۔ پاسداران انقلاب دے مطابق اسرائیلی علاقے بیر یعقوب اتے خیبر شکن تے القدر میزائل داغے۔ ایرانی پاسداران انقلاب دا آبنائے ہرمز وچ امریکی جہازاں نوں نشانہ بنان دا اعلان، آکھیا امریکی بحری بیڑا جہاز آبنائے ہرمز آیا تاں میزائل ماراں گے۔ امریکی تے اسرائیلی طیاریاں دے ایران اتے شدید حملے، تہران دے مختلف علاقے دھماکیاں نال گونج اٹھے۔ تازہ فضائی حملیاں وچ ہور 40 شہری شہید۔ ایران وچ مجموعی طور تے شہادتاں 1300 توں تجاوز کر گئیاں۔ ایرانی شہر خمین وچ اک ہور سکول اتے امریکی میزائل حملہ، قریبی رہائشی عمارتاں نوں وی نقصان اپڑیا۔ لبنان توں اسرائیل اتے میزائل حملہ، صہیونی فوج the communication system تباہ، دو اسرائیلی زخمی۔ لبنان وچ اسرائیلی حملیاں وچ شہادتاں دی تعداد 570 تک اپڑ گئی۔ لبنانی حکومت دے مطابق اسرائیلی حملیاں توں 1400 توں ودھ افراد زخمی وی ہوئے، 7 لکھ توں ودھ لبنانی بے گھر ہوئے۔ ایشیائی سٹاک مارکیٹاں وچ دوجے روز وی تیزی۔ پاکستان سٹاک مارکیٹ وچ زبردست تیزی، 100 انڈیکس وچ 2000 توں ودھ پوائنٹس the وادھا۔ دوجے پاسے عالمی منڈی وچ خام تیل دی قیمت وچ 11% تک کمی۔ برینٹ آئل دی قیمت 88 ڈالر فی بیرل دے نیڑے ہو گئی۔ WTI تیل دی قیمت 83 ڈالر تے آ گئی۔ ملک وچ پیٹرولیم مصنوعات دے بحران دا خطرہ ٹل گیا۔ تیل دے دو جہاز پاکستان اپڑ گئے۔ اک ہور جہاز اج تے دوجا بدھ دی دوپہر پاکستان اپڑے گا۔ اوگرا ذرائع دے مطابق ملک وچ پیٹرولیم مصنوعات دا ذخیرہ 30 دن دا ہو جاوے گا۔ LPG دے تن جہاز وی کراچی اپڑ گئے۔ مشرق وسطیٰ جنگ دا 12واں روز، اج وی پاکستان توں مشرق وسطیٰ دی تراسویں پرواز منسوخ۔ 72 پروازاں دی روانگی متوقع۔ کراچی توں 18، لاہور توں 22، اسلام آباد توں 19 پروازاں منسوخ۔ افغان طالبان رجیم دے خلاف آپریشن غضب للحق جاری۔ افغان طالبان تے فتنۃ الخوارج دے خلاف مؤثر کارروائیاں۔ سوب سیکٹر وچ افغان طالبان دیاں دو پوسٹاں تباہ۔ بزدل افغان طالبان پوسٹاں تے اسلحہ چھڈ کے فرار۔ پاک فوج نے روسی ساختہ ہیوی گرنیڈ لانچر قبضے وچ لے لتا۔ وزیر اعلیٰ پنجاب نے ناجائز اسلحے دے خاتمے دی ذمہ داری CCD نوں سونپ دتی۔ عید الفطر دے بعد اسلحہ کلچر دے خاتمے لئی بھرپور مہم دا حکم۔ پنجاب وچ پہلی واری اسلحہ نمائش تے ناجائز استعمال دے سدباب تے جامع ایکٹ تیار۔ مریم نواز نے ناجائز اسلحہ ایکٹ دی منظوری دے دتی۔ تے یوم شہادت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے ملک بھر وچ ماتمی جلوس رواں دواں۔ لاہور، راولپنڈی، ملتان، پشاور سمیت مختلف شہراں وچ جلوس برآمد۔ سیکیورٹی دے فول پروف انتظامات۔ کراچی وچ جلوس نمائش چورنگی توں برآمد ہووے گا۔